السلام علیکم دوستو، سلیمان جوگی رندھیر باگڑیاں۔ ساڈے فیس بک دے پیج نوں لائک اور فالو کرو اور ساڈا یوٹیوب چینل سلیمان جوگی رندھیر باگڑیاں، پلیز اس نوں سبسکرائب کرو۔ اچھا جوگی صاحب، تسی دبئی دی اکثر گل سناندے ہو۔ ذرا دبئی دا واقعہ سناؤ ہاں۔ دبئی دا واقعہ بھئی اس طرح ہی ہے بھئی، جنے بڑی بھنڈی پائی سی، میں جانا دبئی۔ تے اوہدے ابے آکھیا وا توں رہیا رو ایتھے ہی، اوتھے جیہڑے جا کے توں کم کرنے نیں اوہ ایتھے کر لے 4 دن تے چلو۔ اوہنے آکھیا نہیں، میں جانا ہی جانا۔ جنا ٹر گیا، ویزا جنے لیا کوئی ڈرائیوری شرائیوری دا، اگوں جا کے تبوکاں والے پاسے ٹر گیا۔ تے اوتھے فیر تھوڑے جیہے کوئی شاعر نے لکھے نیں، اوہدے کوئی چار شعر گلاں لکھیاں نیں، سنا چھڈنے آں۔ اوہناں لکھیا بھئی، ہیر مانہہ دسمبر دا ادھ نیڑے تے جدوں چڑھیا سی شوق دبئی والا۔ واہ۔ ہیر مانہہ دسمبر دا ادھ نیڑے، جدوں چڑھیا سی شوق دبئی والا، اک مجھ تے ڈھگا وی ویچیا سی تے نالے ویچیا سی وگھا مکئی والا۔ کیا بات ہے۔ تے فور مین وی ساہ نہیں لین دیندے، شاپر کڈھیا نے روٹی بہی والا، لمی تیز ارباباں دے ہتھ چھری تے بھانگا کرن پورا کسر رہی والا۔ تے اوتھے جا کے ٹونے تبوک پئے، کم چنگا سی داتری تے کہی والا۔ کہی والا۔ پتر جٹ دا خوب ذلیل ہویا تے ویلا یاد آوے مت نہ لئی والا۔ تے فیر اوہنے آکھیا بھئی، جے ویلے جا کے نا ستے نا، جے ویلے تے سویرے سویرے پتہ جے ایتھے تے چرکے ہی اٹھدے نیں تے اوتھے ٹائم نال اٹھا لیندے نیں۔ دبئی والے شرطے، اوہ ٹائم نال اٹھا لیندے نیں۔ تے بنا جنے بڑے انج بوسکی شوسکی سٹی۔ اوہنوں آہندے نیں، "اٹھ ہاں ڈانگری پا ذرا۔ ایہہ تینوں چاء سن بوسکیاں لٹھیاں دے۔ ایتھے آ کے ٹونے تبوک پئے نیں تے اوتھوں ڈرے نسے آں پٹھیاں دے۔ چھیتی چھیتی ٹر کے آؤ یارو، قدر کوئی نہیں مزدوراں مٹھیاں دے، تے کلا جٹ وڑیچ نہیں آیا قابو، پتر رون پئے چیمیاں چٹھیاں دے۔" تے فیر ابے نوں آہندا ہے بھئی، کم تے ڈاڈھا ہی ہے تے میرا دل ہے پچھاں آ جاں۔ اوہنے آکھیا، پترا نہ۔ فیر آہندا بھئی، دوئے دیس دے بابلا دکھ ڈاڈھے، جے گھر سوہنے تے حال سناندا میں، اوتھے نالوں وی ایتھے دھپ ڈاڈھی تے کدی ویکھیا نہیں منہ چھاں دا میں۔ جے کر آکھیں تے واپس میں آ جاواں، اج ہی حساب کتاب کراندا میں، سرگی اٹھ کے حقہ میں نت پاواں تے چلماں کوڑیاں پا چھکاندا میں۔ تے فیر آہندا، ہل واہنے دی اگے وے ابا جاچ مینوں، ہل واہنے دی اگے وے جاچ مینوں، تماکو وچ کماد دے لاندا میں، ویکھن آلیاں نوں وڈھ وریال لگے، گٹھاں گوڈ کے جدوں بنیاں پاندا میں۔ تے ابے آکھیا، پترا نہ، ایتھے ہر شے وکا کے گئے آں، ہن جے ایڈا سوکھا تے نہیں نا پچھاں ہون، ہیں؟ ابے آکھیا، نہ پترا، ہن اوتھے ہی رہنا ای۔ فیر ابے آکھیا، وا تیرے توں نکا وی ہن جوان ہی اے، تیرے توں نکا وی ہن جوان ہی اے۔ کم سارے کر تے کرا لیندا اے، پیشیوں پچھے سکولوں ایہہ آ جاندا تے آؤندیاں سال ہی وردی بدلا لیندا اے۔ ہن تے کرونا وائرس اے، میرا خیال اے چھٹیاں ہوئیاں نیں۔ ہیں صاحب، پیشیوں پچھے سکولوں ایہہ آ جاندا اے، آؤندیاں سال ہی وردی بدلا لیندا اے، ڈیرے ٹر جاندا اے سائیکل تے بہہ کے تے دن ہوندیاں ہی کم مکا لیندا اے۔ میرے سرگٹ اک دو چھکدیاں نوں تے پٹھے دو واہنے بنا لیندا۔ آہندے نیں میں تے انج ڈبی کپ دی جے ویلے کھولنا واں نا تے اک لانا واں تے جنے اس طرح نوں دو واہنے لے وی آندے ہن۔ میرے سرگٹ اک دو چھکدیاں نوں پٹھے دو واہنے بنا لیندا اے۔ ایہہ نتھ آلیاں ڈنگراں نوں وی لون دے لیندا اے تے دوسریاں نوں وی جٹ جٹا لیندا اے۔ نکا پور تے جاندا ٹچ لانی۔ ساڈے پاسے پتہ جے ایدھر جے نکا پور آہندے نیں تے اودھر جیہڑا ٹچ آہندے نیں۔ نکا پور تے جاندا ٹچ لانی، بنٹے ہانیاں توں جت جتا لیندا اے۔ ہے بادے ذرا کہ کسے ویلے کتا وی وچ لڑا لیندا اے۔ کیا بات ہے جی۔ فیر آہندا اے، بھئی ابا، ساڈے آلا تے جیہڑا سی نا گل ٹلیا، اگلے دن میں ویکھیا ہن تے لمبڑاں آلے چھینے نوں وی ڈھا لیندا اے۔ جی خیر ہووے جی۔ تمام دوستاں بھراواں اگے گزارش ہے کہ سلیمان جوگی رندھیر باگڑیاں پیج ہے ساڈا یوٹیوب تے فیس بک تے وی، ایہنوں زیادہ توں زیادہ شیئر کرو تے ایہو جیہیاں گلاں تہانوں انشاءاللہ روز لبھن کرن دیاں۔ انشاءاللہ پرسوں یونان دا قصہ ہوئے گا۔ جی خیر ہووے۔